أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. انجیر تے زیتون دی تور سینین دی اس امن دے شہر دی ضرور اساں پیدا کیتا ہے آدمی سونیوں سونے انداز وچ پھر اساں موڑ سٹیا اونوں نیویں نیویں تھاں وچ جنہاں منیاں تے کیتیاں پلیائیاں سو انہاں لئی سواب ہے بے اوڑک حبیب پھر کون چٹھلاوے تینوں ادو پیچھے کیتا پانی دے معاملے وچ پلا نہیں ہے اللہ سب حکم کرن والیاں تو چنگا حکم کرن والا